ماشاءاللہ جی، ہن اسیں نا دوسری جگہ تے آئے کیونکہ اسیں کھانا کھانا سی اوتھے۔ ایریا ہیگا، بڑا خوبصورت انوائرنمنٹ ہیگا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سس نونہہ جی بیٹھ گئیاں۔ تے جی اسیں جی ہن کدھر چلے آں؟ اسیں جنت دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی آں میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی عید دا تیسرا دن اے تے میں بنان لگی آں جی شربت۔ تے ماشاءاللہ شربت جیہڑا نا میں پہلی واری بنان لگی آں تے تہاڈے نال شیئر کردی آں میں کی کی چیزاں وچ پان لگی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے نالے معدے دے وچ نا گرمی ہو گئی، اوہدے وچ منہ پکیا پیا سیگا تے اس کر کے اسیں ٹھنڈی چیز بنا کے پینے آں۔ تاں ہن جی شربت بناواں گے ٹھنڈا۔ تے بنان کے لگے ددھ تے وچ پاؤن لگے تخم ملنگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تخم ملنگا بھیہہ کے رکھیا سی رات میں۔ ایہہ جی سابو دانہ ابوائل کر کے رکھیا سی۔ ایہہ روٹی ہی بن گئی۔ سابو دانہ نا زیادہ سی، اس کر کے میں نا ادھا وچوں کڈھ لیا وا، کیونکہ ڈھلی جیہی بنی ہوئی سیگی۔ تے ہن باقی دے وچ نا تخم ملنگا وی کافی زیادہ پا لیا، تے اس کر کے فیر سابو دانہ گھٹ پایا تے ہن چینی پا لینے آں تاکہ ایہہ علیحدہ علیحدہ دانے ہو جان۔ دیسی گھر دے وچ دیسی طریقے نال نا جی شربت تیار کر رہے آں تے ہوئے بس مزیدار۔ تے ددھ دیکھو ماشاءاللہ کنا گاڑھا وا۔ تے ددھ جیہڑا نا اسیں 2-3 دن توں نا جوڑ کے تے رکھیا سیگا تے ہن ماشاءاللہ ایہہ مزے نال پیواں گے۔ ساڈا ماشاءاللہ شربت جیہڑا نا تیار ہو گیا۔ اماں جی، کداں دا بنیا؟ ودھیا۔ ہاں پت، مزہ آ گیا، ودھیا اے۔ آمین۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ ہاں جی، مبارک ہی ہونا چاہیدا اے۔ تے جی اسیں جی ہن کدھر چلے آں؟ اسیں جنت دے بڑے پاپا اور بڑی مما دے۔ ہاں، اودھر چلے آں۔ اوہناں دے سانوں کافی سارے فون آ گئے نیں، لیکن اسیں جسٹ جیہڑا نا تیار ہوندے ہوندے تھوڑی دیر ہو گئی اے۔ تے ماشاءاللہ امی جان وی تیار ہوئے بیٹھے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چلو جی، امی جان وی سلام دا۔ تسیں غور ای نہیں کیتی۔ کی؟ آ دیکھو، ساڈا سوٹ میچ کردا۔ دوناں دا؟ ہاں۔ واہ جی واہ، کیا بات اے۔ ہاں، میچ تاں کیتی کھڑا۔ آ دیکھو۔ چل دروازہ لا، چلی چلی، لیٹ ہوندی پئی کتے فیر بھائی ہوراں دا فون۔ اوئے، پٹاکا کسے ماریا؟ لو جی، ساڈا ویڈیو والا موبائل وی ڈگ گیا سی تے اللہ دا شکر اے جی بچ گیا۔ دروازہ بند کرن لگیاں ڈگ گیا۔ کچے گھر اس گلوں صحیح ہوندے آ، کچی زمین ہوندی اے، موبائل مبائل ڈگے تے ٹٹدا نہیں ہیگا۔ ہاں۔ چلو جی، اسیں جانا جی، پیدل مارچ کرنا اج۔ تالا میں لا لواں، بچ گئی؟ نہیں، نہیں۔ ڈر گئی اے؟ دروازہ ہی تو بڑا کھڑکا اے۔ چلو امی، میں فیر تالا لا لواں، نکلو۔ ماشاءاللہ جی، مقدس نے وی اس عید تے کھسا لیا تے نال کھسا یعنی کہ نوک توں بغیر اے، ایداں ہی اے نا؟ ہاں جی۔ تے میں کالا کھسا لیا سی ایہنے زبردستی، تے ہن جی میں آہ کھسا پایا، کیونکہ ایہہ کھسا جیہڑا اے نا مقدس تے میری شادی توں وی پہلے دا۔ کھسے دا تقریباً مینوں بچپن توں ہی شوق اے۔ پر ایہہ خراب نہیں ہویا۔ ایہہ پایا ہی کوئی نہیں اے۔ تسیں تھوڑی دیر پاندے۔ 9 سال جی اس کھسے نوں ہو گئے نیں تے اسیں ایہنوں میں پایا دو تن واری ہیگا۔ امی دا جی میں ہتھ پھڑیا ہویا کہ جیہڑا نا کتے پیر پور کتے مڑ نہ جائے۔ ہن اگے جگہ صحیح آ گئی سڑک۔ کیا اے؟ انار۔ لو جی، ایہہ اناراں دا بوٹا۔ پھل لگے کھڑے جے لگدے پئے نیں۔ الحمدللہ جی، پہنچ آئے اسیں بھائی ہوراں دے گھر۔ تے ہن جی دینے آں بل۔ او، چڑیاں بول گئیاں، داتا دے دربار چڑیاں بول گئیاں۔ کھولو جی، اسی آ گئے آں۔ او واؤ، واہ، عروت، ایہہ کی پائی پھردی ایں؟ چلو، چلو، دھیان نال، چڑھیے تو سلپ ہو جاندے، کچھ آ جا۔ او بھائی، کدھر ادھر آ رہے ہیں؟ جدھر ہم آپ لوگ ہیں۔ چلو بھائی، چلو۔ السلام علیکم۔ واہ بھئی واہ، عروت بیٹی تے ماشاءاللہ۔ چلو جی، چلو۔ عروت تاں بھئی اج ماشاءاللہ بڑی VIP stylish بنی پھردی ہے۔ السلام علیکم۔ آ بےبے، کی حال چال، کداں؟ میں ٹھیک ہاں؟ اچھا، میں اس واسطے پچھیا بھئی میں ٹھیک ہاں۔ السلام علیکم جی۔ کی حال چال ہے؟ کداں؟ گانے شانے لائے، ماشاءاللہ جی، تیاری اسی کر لئی ہے۔ بس ایویں پانی تھوڑا تھوڑا پیتا تے چائے تے فیر نہیں پیتی، کیونکہ بھابی ہوراں نے کہیا تے سکوٹر رنگیلی میں وی لے آیا تے اسی ہن چلے آں جی، بس تھوڑا جیہا انجوائے کرن واسطے۔ جدوں یعنی کہ عید تے، لاسٹ عید تے تھوڑا بہت انجوائے کیتا تے ہن ساری جیہڑی فیملی آپس وچ ڈسکس کر رہی کتھے جانا، کتھے نہیں جانا۔ الحمدللہ جی، اسی واپس آ گئے آں تے گھر شہر دے باہر شہر تے ہی آں، ہلے شہر نہیں پہنچے ہیگے۔ تے بھائی نے کہیا کہ نا ایتھے بھکھ نالے نا کھانا پینے دا انتظام وی ہیگا تے سارے نے کھانا کھانے رل کے۔ ہن اسی پوری فیملی جا رہے آں کھانا کھان۔ ہاں جی، بھائی ہوری چلے گئے تے بھائی ہوراں کہیا بھئی آفر کیتی بھئی چلو کھانا کھانے آں، تے میں کہیا جی بسم اللہ، روٹی تے کون بھائی دا۔ جنت گل جیہڑی ہے، جنت گل کدھر گئی؟ عروت کول ہے۔ امی چلو تھلے۔ ماشاءاللہ جی، انتظام تاں بہت پیارا کیتا ہویا نا جی۔ VIP کرسیاں، VIP لائٹاں، ماحول زبردست ہیگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سس نونہہ جی بیٹھ گئیاں، سس اور بہو بیٹھ گئیاں۔ نال جی ادھر عروت، مومن بھائی اور بھابی۔ ہاں جی، کداں لگ رہیا ہے؟ ویسے تسی سانوں سرپرائز دتا ہے کہ ایہہ سانوں تاں پتہ ہی سی بھئی ایتھے کھان پین دا انتظام ہے۔ بلیو کر جے، مینوں نہیں سی پتہ۔ بھائی نے کہیا کہ چلو جیہڑا ہے نا ایتھے کھانا کھانے آں۔ ساڈا جی جیہڑا پروگرام ہے جی، اوہ چینج ہو گیا، کیونکہ اسی ایتھوں پچھیا کہ کھانا شانا مل جاندا، یعنی کہ روٹی، سبزی، سالن، اس طرح دی، تے اوہ کہندے جی ایتھے صرف پیزا، شوارما، برگر ہی ہے۔ فیر اسی جی ایتھوں جا رہے آں، کیونکہ روٹی توں بغیر تاں چیز جیہڑا ہے نا پیٹ نہیں بھر سکدی، نالے مصالحے دار چیزاں۔ ہن جی بھائی ہوری کہہ رہے کہ کسے ہور جگہ تے چلدے آں جتھے سانوں روٹی تے سالن، کیونکہ اسی تے روٹی بغیر کھاندے نہیں آں۔ بھائی ہوری تے چس چاول وغیرہ یا پیزا برگر بچے بُچے کھا لیندے آ۔ پیٹ ہمیشہ جی روٹی نال ہی بھردا، جو دنیا دی چیز مرضی کھا لو۔ اس واسطے اسی پروگرام کینسل کر دتا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ہن اسی نا دوسری جگہ تے آئے، کیونکہ اسی کھانا کھانا سی، اوتھے ملیا نہیں، اس کر کے ادھر آئے۔ ہن جیہڑی ایہہ نویں جگہ ہے، ایہہ تاں سانوں اج پتہ لگن ڈیا جی۔ اسی بھائی ہوراں نکلے نیں تاں سانوں تاں علم ہی نہیں ہیگا کہ ساڈے شہر پیر محل دے وچ اینے اینے یعنی کہ کھان پین دے انتظام لوکاں نے کیتے ہوئے زبردست۔ ایہہ جی اندر بند ایریا یعنی کہ ہال ہے، ایہہ اوپن ایریا ہیگا تے بڑا خوبصورت انوائرمنٹ ہیگا جی، زبردست۔ ایہہ رو رہی ہے، بھکھ لگی۔ ماشاءاللہ جی، پہلے اسی باہر بہن لگے سی، فیر سوچیا کہ باہر ٹھنڈ بن رہی ہے، جنت گل ساڈے نال ہے، تے فیر اسی جی اندر آ گئے، ایتھے بہن لگے آں۔ چکن فرائیڈ رائس۔ سپیشل رائس کر دو۔ سپیشل رائس کون سا؟ شکر الحمدللہ، شکر الحمدللہ، اللہ پاک دا لکھ لکھ شکر جس نے اپنا پیارا اور خوبصورت پیٹ بھر کے رزق عطا کیتا جی۔ ہن ساڈے جان دی تیاری ہے۔ جس سوہنے رب نے پیٹ بھر کے رزق عطا کیتا، اس رب کریم دا لکھ لکھ شکر ہے۔ تے جی ہن اسی جا رہے آں، تیاری کر رہے آں۔ الحمدللہ جی، شکر الحمدللہ جی، گھر اسی آ گئے آں۔ تے اوندے علاج دیکھو ماشاءاللہ، چاند کنا خوبصورت اور پیارا لگ رہیا ہے۔ تے جنت گل بھکھ لگی سی، حالانکہ دودھ دتا وی ہے، فیر وی جیہڑا چپ نہیں کر رہی۔